اپنے لیڈر عمران خان واسطے دوہڑے ہن۔ ہیلو پاکستان دے ویور ضرور پسند کریسن۔ رکھے رب تینوں خان حفاظت وچ، پئی منگدی قوم دعا اے۔ تیرے وانگ دلیر تے مخلص لیڈر اللہ پاک دی خاص عطا اے۔ تے کوئی دیوے پیا دھمکی مارشل لا دی، کوئی موت توں لے دھمکا اے۔ تیرا ساتھ فاروق اساں دیونا اے، رہ جے تئیں بت وچ ساہ اے۔ تے تیرے لکھ احسان ہن خان اساتے، ڈاڈھی ستی ہوئی قوم جگائی ای۔ دتا پہرا ختم نبوت تے اسلام دی شان ودھائی ای۔ تے ڈاڈھا ابسولوٹلی not تے ڈٹیا ایں، ڈاڈھا ابسولوٹلی not تے ڈٹیا ایں۔ گل چون فاروق بنائی ای۔ نہیں قطعاً امریکہ بھل سکدا، اکھ ایندی خان وکھائی ای۔ تے خاص کر ایس دوہڑے دے وچ کہ ہینی سادہ کپڑے، ہتھ وچ تسبیح، تیرا خان انداز کمال اے۔ ہینی سادہ کپڑے، ہتھ وچ تسبیح، تیرا خان انداز کمال اے۔ تیرے ڈر توں سارے چور تے اچکے رل گئے ہن ہک دوئے نال اے۔ تے تیتھے کرم جو پیر سیال دا ہے۔ پیر سیال نا، ایہدے وچ تھوڑے میں دس لواں کہ پیر سیال حمید الدین صاحب اس ٹائم گدی نشین ہن، انہاں عمران خان صاحب دے سر تے پگ رکھی ہے۔ اور میں ایہہ سمجھنا کہ اس دن توں عمران خان دی زندگی ہک چینج آ گیا کہ تیتھے کرم جو پیر سیال دا اے، جیہڑا مرشد بہوں لجپال اے۔ تیتھے کرم جو پیر سیال دا اے، جیہڑا مرشد بہوں لجپال اے۔ تیرا ابسولوٹلی not تے ڈٹنا بن گئی فاروق مثال اے۔ اپنے پی ٹی I دے سپورٹراں واسطے کہ ڈٹھا خواب ہا کوئی تبدیلی دا، پورا کر فاروق وکھایا اے۔ ایہہ پیسہ قوم دا پیسہ اے، نہ لٹن دیساں سمجھایا اے۔ تے للکار کے توڑ یہودیاں نوں you N او دے وچ، للکار کے توڑ یہودیاں نوں لا الہ دا فرض نبھایا اے۔ اساں قطعاً غلامی نہیں کرنی، تحریک انصاف دسایا اے۔ بہت مہربانی۔ جیندی خاطر رل کے مر گئے ہیں، اس ککھ وی سمجھیا سان نہیں۔ ہاسوں شروع توں عادت روسیاں دی، کیتا ہور کسے بس ظن نہیں۔ تے چلو جیندے اپنی کاوڑ نوں، بھاویں پھٹ توں سگیا بھن نہیں۔ متاں منہ فاروق دا آ ویکھے، حالے کفن دی تڑیاں بن نہیں۔ تے ہویا کے آ کہ تیرے ظلم پچا کے جی لیندا، تیرے ظلم پچا کے جی لیندا، ایڈی کوئی نہ جرأت انسان اچ۔ میرا دل آ نازک پھلاں توں، تیتھوں ہوئی اے بھل پہچان اچ۔ تے فاروق نی جا کے ویکھ لویں توں اپنے دل نادان اچ۔ جے کجھ احساس جے ہو جاوی، لگا آویں قبرستان اچ۔ تے قبرستان اچ آ کے آکھیں کے، کریں کے کہ میری قبر تے فاتحہ پڑھ چھوڑیں۔ کوئی عام انسان سمجھ کے وت مٹھ 100 کروڑ دی پا چھوڑیں، اے رسم جہان سمجھ کے۔ تے آویں خوشی خوشی واپس گھر اپنے، آویں خوشی خوشی واپس گھر اپنے، اے میتھے اے احسان سمجھ کے۔ میری قبر فاروق نہ پھٹ جاوے، انجے تین پریشان سمجھ کے۔ تے ڈھڈوں کھیڈی اے بازی سنگتاں دی، بھاویں جتیے یا وت ہریے، بندے یاد کریندن مر گیاں وی، لج مگر تلی کے مریے۔ تے چھرا کہیں دی کنڈ وچ ماریے نہیں، کجھ خوف خدا توں ڈریے۔ دھوکا اپنے نال وی ہوندا ہے، کہیں نال فاروق جے کریے۔ سانگا گھر توں قیمتی ہوندا ہے، سانگا بچ ونجے گھر دی خیر ہے۔ گل کر کے گل تے پہرا دیوو، گل بچ ونجے سر دی خیر ہے۔ تے چنگا لگدا بچ ونجے لکھ لایاں، چلو مال تے زر دی خیر ہے۔ بندے جیہڑے راٹھ فاروق ہوون، او تاں منگدن ہر دی خیر ہے۔ اے باہروں کوئی دسدن، وچوں کجھ ہوندن۔ قیس بھائی، ہیلو پاکستان سٹوڈیو دے ویور، سپیشل اک نصیحت ہے کہ باہروں کوئی دسدن، وچوں کجھ ہوندن۔ بندے غلط کھلوتن ہلے، جیہڑا کنڈ دے مگر کپیندا اے، جیہڑا منہ تے ہس کے ملے۔ تے ڈھڈوں کھوٹے کدی بخشیندے ای نئیں۔ ساری عمر کٹین پئے چلے، بندے راٹھ فاروق کریندے ای نئیں، کدی کہیں لگدے دے گلے۔ تے تینوں یاد ہوسی، تیرے لگدیاں وچ میرا سئے جیہا خاص مقام آ۔ توں بے پرواہ دے حکماں تے کیتا خود نوں آپ نیلام آ۔ تے توں جینوں جینوں آکھیا چھوڑ دتا اے، توں جینوں جینوں آکھیا چھوڑ دتا اے، فاروق او خاص جو عام آ۔ تساں جھٹ وے ذہن توں لاہ سٹیا جیہڑا وانگ ایاز غلام آ۔ تساں جھٹ وے ذہن توں لاہ سٹیا جیہڑا وانگ ایاز غلام آ۔ جداں دینا ایں دھمکیاں پھٹن دیاں، میرا سئے جیہا روح گھبریندا اے۔ وت آکھنا رنج نہ ہویا کر، جھٹ ہاسا صرف کریندا اے۔ تے توں کے جانے تیرے ہاسے توں دائیں مار فاروق رویندا اے۔ تیتھوں پھٹ کے میں کداں جی سکنا اے، ایہہ سوچ کے مرن پویندا اے۔ جداں سج کے باہر فاروق آیا، ڈٹھے مجنوں ڈھیر کھلو گئے۔ اج ویکھ کے اوہدیاں اکھیاں نوں بندے ڈھیر شرابی ہو گئے۔ تے کجھ پی کے صرف ڈلاندے رہے، کجھ پی کے صرف ڈلاندے رہے، کجھ ہوش حواس وی کھو گئے۔ جیہڑی رہندی ہئی کسر میخانے دی، اوہدے ہوٹھ گلابی دھو گئے۔